فرشتے دے دو اکھیں دے درمیان والی جڑی جگہ ہے نیٹ دا دور ہے بنجو ریسرچ کرو حوالہ غلط ہویا تو جڑی چور دی سزا ہو میری سزا اچھے بات نہ اچھے بات چور چوری کرے تو اندھا ہاتھ کٹو خطیب اگر چوری کرے تو زبان کٹو اور بول اچھے بات نہ بینہ آجو الملائکہ فرشتے دے دو اکھی دے درمیان والی جڑی جگہ ہے کاری شیخ سے بھی جگہ میں کیا عادت سرے کیے چھے تو بیٹھے ہو دو اکھی دے درمیان والی جگہ جیتا کروان تھوڑے ہیں لیکن کیا عادت میں ادھا میری سرے کی کمزور ہے میرے خیال ہے سارے دی سرے کی کمزور ہے اللہ اکبر وبین آیون الملائکہ فرمایا فرشتن دے دو اکھاں دے درمیان والی جگہ ہے اللہ نے یہ جگہ تے اپنا نام نہیں لکھوایا اپنے یار نبی دا نام لکھوایا فرشتے سجدہ تا کریں دے حسین اچھے بات نہ اچھے بات رب دی بارگاہ میں سبحان ربی العالی دا ورد تا کریں دے حسین فرمایا حب آدم علیہ السلام نے میری اولاد فاکسر ذکرہو فإن الملائکتا تذکرہو فی کل ساعتہا جنت اندر ہر لمحہ ہر لحظہ اگر میں رہا جنت فرمایا ہر لحظہ ہر لمحہ جنت اندر جڑا ذکر پیا ہوں گے اور ذکر محمد پیا ہوں گے قبلہ حاجی صاحب دے حکم تے دو انہیں میں جو نکتے وہ تو بعد اجازت بلکہ ایک نکتہ میں پیا چھوڑے نا اور وہ ایک نکتہ جڑا نا وہ ضروری ہے اچھا بھائی اللہ نے جنت وچ کہنا نہ لکھوا ہے اچھے بات نہ نورا پہ کہنا نہ لکھوا ہے اچھا توجہ آخری کلمہ سارے کچھ دوستیں دا قانون ہے اللہ دے علاوہ دا نام جڑی شاید آمنے وہ شاید حرام ختم دے چاول حرام کیونکہ چاولیں تے ختم دا نہ آگے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام کل خانی دے چاول حرام کیونکہ چاولیں تے کل خانی دا نہ آگے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام کل خانی دے چاول حرام ملاد دا لنگر حرام کیونکہ لنگر تے ملاد دا نہ آگے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام ملاد دا لنگر حرام 11ویں والے پیر دی کھیر حرام کیونکہ کھیر تے 11ویں والے پیر دا نہ آگے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام 10 محرم الحرام دی نیاز حرام کیونکہ نیاز تے 10 محرم الحرام کربلا والے پیر دا نہ آگے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام تا کربلا والے پیر دی نیاز حرام اور جنت تے اللہ نے اپنے محبوب دا نہ لکھے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نہ آمنے وہ شاید حرام تا مولوی دے ہوتے جنت حرام مولوی دے ہوتے جنت حرام اللہ نے حوران دے سینے تے اپنے حبیب دا نام لکھے اور جڑی شاید اللہ دے علاوہ دا نام بنے وہ شاید حرام تا مولوی دے ہوتے حور حرام مولوی دے ہوتے حور حرام اہل سنت جماعت دا عقیدہ ہے سب کو دنیا میں چھٹکارا بھی نبی دے نام دے صدقے نال ہونے سانو قبر دے وچ چھٹکارا بھی نبی دے نام دے صدقے نال ہونے سارو میدان محشر چھٹکارا بھی نبی دے نام دے صدقے نال ہونے سارا قبر وچ داخلہ بھی نبی دے نام دے صدقے